سمجھا گال معقول کو جائے نہیں سمجھا خالق تائیو پوج نہیں سکتا پاک رسول کو جائے نہیں سمجھا تو ہوں تمہارے سامنے کرامت اللہ صاحب تشریف گناسن اور نعت حضور سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم جی سعادت حاصل صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ ان رب کو بہت پیارے رب راضی ہے اناتے ان رب کو بہت پیارے رب راضی ہے اناتے ایوینی پیر چم دے اسی اللہ والیاں دے ان رب کو بہت پیارے رب راضی ہے اناتے ایوینی پیر چم دے اسی اللہ والیاں دے خالق دی کل خدائی ہے انہاں دی بادشاہی خالق دی کل خدائی ہے انہاں دی بادشاہی جو چاندن کردن ان دین دے سپاہی بیٹھے دہر زمین تے پرتی دلا مکان تے بیٹھے دہر زمین پر دی دلا مکان تے ایوینی پیر چم دے اسی اللہ والیاں دے ہن رب کو بہت پیارے چمن دی ریت ساکو جبریل نے سکھائی چمن دی ریت ساکو جبریل نے سکھائی جبریل پیر چمے مدنی نو جاگ آئی چمڑ جے کر گناہ وجفت ملاؤنا تے چمڑ جے کر گناہ وجفت ملاؤنا تے ایوینی پیر چم دے اسی اللہ والیاں نعرہ تکبیر نعرہ حیدری جشن میلاد النبی ثنا خان مصطفیٰ چمن جے شرک ہوندا جبریل کیوں چمے ہاں چمن جے شرک ہوندا جبریل کیوں چمے ہاں جبریل بھول گیا رب آپ چارو کے دا چمن جے کر گناہ وجفت ویلاؤنا تے چمن جے کر گناہ وجفت ویلاؤنا تے ایوینی پیر چم دے اسی اللہ والیاں دے ہن رب کو بہت پیارے کوئی نبی نو بشر آدن کوئی چوک نہیں منے دے کوئی نبی نو بشر آدن کوئی چوک نہیں منے دے کوئی پجتن دے منکر کوئی ولیاں تو رکھے دے ایویں سڑ دے راہ
عاشق ہیں چمن راندے ایویں پیر چم دے اسی اللہ والیاں دے رب کو